السميع العليم من الشيطان الرجيم. فأما إن كان من المقربين فروح وريحان وجنة نعيم. زیوکار سامعین حضرات، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال بڑی ہی دل نشیں محفل خوشبو مصطفیٰ علیہ السلام کانفرنس اختتامی مراحل دی طرف جاری و ساری. میں شکر گزار ہاں جناب گرامی قدر افضل گل صاحب اور احباب جماعت مسجد انتظامیہ حضرت میاں محبوب صاحب، آصف صاحب، نوید صاحب اور دیگر احباب دا کہ جنہ دی دعوت تے بڑے ہی مبارک وقت اندر بڑی ہی مبارک جگہ تے تھوڑے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی. جو خطابات توانو اصل اندر سنانے مقصود سن اور سارے خطابات الحمدللہ ہو گئے نے. دعا دا وقت ہو گیا ہے. میں بھی انشاءاللہ چند ایک ضروری خوشبو دے متعلق باتاں کر کے دعا کر دیاں گا. میں نے اس بات کا بڑا احساس ہے کہ تسی تہجد دے نوافل بھی پڑھنے نے اور نماز فجر بھی اللہ دی توفیق نال باجماعت ادا کرنی. لیکن میں چاہنا کہ آج دا اے پروگرام ادا میں آغاز بد دعا تو کرا. ایک بڑی ضروری بد دعا ہے. اگر تسی میری بد دعا تے بالخصوص جڑے متہجدین تہجد گزار نیک بزرگ نے اگر وہ دل دے نال درد دل نال میری بد دعا تے آمین کہن گے، ہو سکتا ہے تکلیف اندر کمی آ جائے اور اللہ تعالیٰ بیان دی توفیق عطا کر دے. جوان بھی بد دعا تے آمین کہنا، بچے بھی، بچیوں زیادہ چیخنا نہیں. بد دعا میں یہ کرنی ہے کہ 7 اکتوبر تو لے کے ہن 7 نومبر ہوئی چکی ہے، ایک مہینے دے اندر علل اقل منیمم کم از کم اسرائیلی فوجیاں نے 15,000 تو زائد فلسطینی بچے اور مرد و خواتین نو بے یارو مددگار فلسطین اندر شہید کر دیتا ہے. روزانہ دی بنیاد تے اے ظالم مدرسیاں تے بمباری کر رہے نے. بیٹا بڑی توجہ نہ بیٹھو جی، اجے بھی اشارے کرو گے، موج میلے چ رہو گے تے بہت بڑی بدبختی دی علامت ہے. جڑے بدبخت اور ظالم ہوندے نے نا، انہاں دے سنگ نہیں ہوندے. انہاں دی نشانی یہی ہوندی ہے کہ وہ اللہ دے گھر بھی حیا نہ نہیں بہندے، نہ وہ اللہ دے گھر دا حیا کردے نے، نہ ٹائم دا حیا کردے نے، نہ دین دیاں باتاں دا حیا کردے نے. جڑے باہر بیٹھے نے باتاں کر رہے نے، بیٹا تسی بھی اندر آ جاؤ، بس میں دعا ہی کر دینی ہے، کیفیت واز اور بیان والی نہیں. مدرسے شہید ہو رہے نے، ہاسپٹل ختم ہو رہے نے. میں ایک کلپ دیکھا ہے کہ چھوٹے چھوٹے مرد و خواتین ایک جگہ تے نا پانی واسطے میٹھے پانی لے جمع ہوئے، اچانک انہوں نے بم بلاسٹ کیتا ہے، سارے بچے اور مرد و خواتین شہید ہو گئے. تیری عمر کنی ہے چھوٹے؟ 13 سال. انی عمر دا ایک بچہ عرب چینل تے نا ایک اینکر وہ کولو انٹرویو لے رہا سی. انٹرویو کردا کردا انہوں کہندا ہے، کافی سوال کیتے، تیرا نام کی ہے، تیرا قبیلہ کیڑا ہے. پھر انہیں ایک سوال کیتا، بیٹے بڑے ہو کر کیا بنو گے؟ ہن جڑا بچے نے جواب دیتا انہیں کلیجہ چیر کے رکھ دیتا ہے. وہ کہنے لگا، جی تسی اے نہ میرے کو سوال کرو کہ میں وڈا ہو کے کی بناں گا. تانوں نہیں پتا کہ فلسطینی بچے وڈے ہوندے ہی نہیں. سانوں کوئی نہیں پتا کیڑے بازار تے گلی چ اسی چلدیاں ہونا ہے، اچانک بم ڈگنا تے اسی شہید ہو جانا ہے.
اس یہودی دشمن دا کالا مکروہ چہرہ قرآن چ تے تسی پڑھیا ہے، نبی پاک نے تے دسیا ہے، ہن بھی تہاڈیاں اکھاں دے سامنے کھل کے آ گیا ہے کہ اے جڑے حماس فوجی نے نا فلسطینی، انہاں تے نہیں وار کردا، عورتاں تے، بزرگاں تے، بچیاں تے، ہاسپٹل تے۔ تو باہر صورت میں ایک بد دعا کرنا، اللہ تبارک و تعالی اپنی کمال قدرت اور کمال طاقت دے نال اسرائیلی فوجی جڑے بمباری کر رہے ہیں، اللہ انہاں نو تباہ و برباد فرما دے۔ سارے نے دلوں اس بد دعا تے آمین کہہ کے اے اللہ دے ہاں انشاءاللہ ساڈی برات واسطے کافی ہے۔ دی وجہ ہے کہ اسی جہاد لئی انی دیر تک نہیں جا سکتے جب تک حکومت اعلان نہ کرے۔ تو ساڈے ہاتھ بالکل بجے نے، لیکن اسی بد دعا کر سکنے ہیں۔ صوفی عیش رحمت اللہ علیہ کراچی والے فوت ہو گئے نے، وہ فرمایا کرتے سن مسلمانوں نوجوانوں جے کچھ بھی نہیں کر سکتے تے انہاں ظالماں واسطے تسی بد دعا بھی نہیں کر سکتے۔ میں پھر بد دعا کرنا، بیدار ہو کے جڑے باہر بیٹھے ہو مرد و خواتین دھیمی آواز رکھو، اللہ تبارک و تعالی اسرائیلی فوجی جنہاں ہتھاں نال بمباری کردے نے، اللہ انہاں دے ہاتھ شل فرما دے، اللہ انہاں دا ستیہ ناش فرما دے، اللہ عذاب آسمان تو انہاں دے نازل فرما دے، اور اللہ پاک فلسطینیاں دے حق اندر جنگی فرشتے جڑے بدر چ نازل فرمائے نے، اللہ پاک فلسطین اندر نازل فرما دے۔ اللہ بڑا ہی دل پیا کردا ہے، بدر والی نصرت سانو وکھا۔ اللہ تبارک و تعالی بدری بھی تھوڑے سن، ہتھے سن، کچھ نہیں سی انہاں کول، پر اللہ تیری قدرت اور رحمت تے انہاں نوں ایمان سی۔ اللہ پاک فلسطینیاں دی مدد فرما کے اسرائیل یہودی جو کچھ کر رہا ہے اللہ پاک انہوں نیست و نبود فرما دے۔ اور اظہار یکجہتی بھی محبت نہ کر لو، بڑا قبولیت دا وقت ہے۔ فلسطین سے رشتہ کیا، ستے ستے سارے بولو، اگر تو سارے نہ بولے پھر میں واقعہ نہیں دعا کر دینی ہے۔ اے جے سب نالو اہم موضوع اس وقت دا، فلسطین سے رشتہ کیا، پھر بولو فلسطین سے رشتہ کیا، فلسطینیوں سے رشتہ کیا۔ اور بالکل امریکہ دا صدر امریکی صدر نو جا کے گلے لگاندا ہے، دلاسے دیندا ہے، امریکہ تو لے کے یو کے تک، یو کے تو لے کے یورپ تک، یورپ تو لے کے انڈیا تک، الکفر ملت واحدہ، سارے بدکماش فلسطینیاں دے خلاف اکٹھے ہو گئے نے۔ تے ساڈے بعد مسلمان حکمران تے ممالک صرف خیراتاں ہی ونڈدے پھردے نے۔ اوہ خیراتاں دے نال کم نہیں ہونا، اللہ دے بندیو اعلان جہاد کرو انہاں ظالماں دے خلاف۔ میں انشاءاللہ ایک نعرہ تہاڈے سامنے بولنا، ذرا اپنی غیرت دا اظہار کرو۔ ہاں، اسرائیلی فوجیوں کا ایک علاج، بولو 10 بندے بولے ہو تسی کر لیا ماشاءاللہ۔ اسرائیلی یہ ہسن والی کہڑی گل سی؟ اے نا اپنا مزاج ختم کرو، دند کٹن والا تماش بین والا ماحول ختم کر دیو، خبردار تہاڈے چ کوئی ہسیا۔ اسرائیلی فوجیوں کا ایک علاج کرنا سی حکومت دی اجازت تو بعد ہی اللہ دے فضل نہ، لیکن اپنا جذبہ تے اپنے رب نو بخاؤ نا کہ کل قیامت وال دن اسی انہاں تماش بیناں چ نہ اٹھیے کہ مسلماناں نو گاجر مولی دی طرح وڈیا جا رہا سی، کتریا جا رہا سی تے ساڈے سراں تے جوں بھی نہیں سی رنگی۔ ذرا مل کے بولو اسرائیلی فوجیوں کا ایک علاج، پھر بولو اسرائیلی فوجیوں کا ایک علاج، اسرائیلی فوجیوں کا ایک علاج، فلسطین سے رشتہ کیا، فلسطین سے رشتہ کیا۔ اے اللہ امت مسلمہ نو غلبہ نصیب فرما، اللہ یہود نو نیست و نبود فرما۔ کافی میسج منو آئے نے، ساتھیاں نے دعا واسطے منو آکھیا ہے، بڑے ماشاءاللہ شاندار، حضرت چیمہ صاحب، حضرت عبدالخالق ربانی صاحب، مولانا عدنان اسد صاحب اور بلبل قرآن قاری احمد حسن ساجد صاحب بڑا ہی شاندار خطاب فرما چکے نے۔ مزید کسی خطاب کی ضرورت نہیں، لیکن پھر بھی میں خوشبو دے حوالے نال چند ضروری باتاں تواڈے نال کرنیاں نے۔ اللہ پاک دے حضور دعا کر دیو، اللہ پاک سانو جنت دی خوشبو دنیا تے نصیب فرما دے۔ اللہ جنہاں کو پتر نہیں، اللہ اپنی کمال قدرت دے نال انہاں نو پتر عطا فرما دے۔
اور اسلم گل صاحب جڑے اس پروگرام دے شاید کے بانی نے، اللہ انہاں بزرگاں دی قبر نو نور نہ منور فرما دے، اور انہاں بزرگاں دے نال اس مسجد دے جننے نمازی مرد و خواتین فوت ہو گئے نے، تواڈے پنڈ دی بڑی تعریف سنی ہے اور بڑی خیر ہے الحمدللہ اس پنڈ دے اندر۔ اللہ پاک جتنے پیارے مرد و خواتین تو تے فوت ہو گئے نے، اللہ انہاں دیاں قبراں جنت دے باغیچے بنا دے۔ اور ایک دعا میں اکثر کرنا ہن وی انشاءاللہ کرنی ہے، اللہ پاک سانو ساری زندگی کسی دا محتاج نہ کرے، اللہ سانو معذوری تو بچائیں، اللہ سانو محتاجی تو بچائیں، اللہ پاک سانو اپنے فضل دے نال غنی کر کے ایمان تے استقامت دے کے اللہ پاک شہادت سعادت دی موت نصیب فرما۔ حضرات ذی وقار صحیح البخاری اندر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک حدیث ہے، رسول پاک علیہ السلام نے ارشاد فرمایا ہے کہ اگر جنت دی عورت دنیا دی طرف ایک دفعہ چانکے، اور چانک کے نبی پاک نے فرمایا اس طرح اپنا دوپٹہ لہرا دے، تو رسول رحمت علیہ السلام فرماندے نے ساری دی ساری دنیا خوشبو دے نال معطر ہو جائے۔ بیٹا میں اینی گالی دسنی ہے، نجائز تعلق رکھن تو پہلے پت میرے الویخ، حرام نو منہ مارن تو پہلے بیٹا، بھین دا حق مارن تو پہلے اس گل تے غور کر لے، اللہ پاک نے تیرے واسطے کڈی سونی جنت تیار کی تھی۔ صحیح البخاری دی روایت میں تواڈے سامنے پڑھی، ویسے تے جنت خوشبوؤں دے نال بھری ہے، لیکن جنتی 6 خوشبوؤں دا تذکرہ نبی پاک نے کیتا ہے۔ میں 6 خوشبوؤں دے نام تانوں اختصار دے نال دس دینا، ایک واری محبت نال آمین کہو۔ اللہ اے خوشبوؤں سانو اپنی رحمت دے نال دنیا تے موت ویلے اور اللہ قبر اندر بھی نصیب فرما۔ جنت دی ایک خوشبو دا نام ہے حنوط، ہا حلوے والی ہے، آخر تے طا، حنوط۔ جنت دی ایک خوشبو دا نام ہے حنوط، جنت دی ایک خوشبو دا نام ہے مہندی، بلکہ نبی پاک نے فرمایا جنت دیاں ساریاں خوشبوؤں دی یہ سردار خوشبو ہے۔ تیسرا جنت دی خوشبو دا نام ہے زعفران۔ جنت دی ایک چوتھی خوشبو دا نام ہے عود۔ کی اے سعودیہ کو جائے تے آند نہیں میرے آستے یار عود لے کے آیا جے، پاجی جڑا خالص عود ہے نا سعودی عربیہ 1 تولہ پتہ کنے دا ملتا ہے؟ ماشاءاللہ تبارک اللہ، خالص 1 نمبر عود 1 تولہ، او دی قیمت پاکستانی کم از کم 12 لاکھ روپے ہے۔ تے رسول پاک علیہ السلام نے فرمایا جڑے پاک دامن نوجوان ہون گے نا، جنہاں زنا نہیں کیتے تے جنہاں نے اپنے ٹھٹاں چ حرام نہیں پایا، بن ویکھیاں رب دا حیا کیتا ہے، فرمایا انہاں نو اللہ پاک نے جڑیاں روشنی واسطے انگیٹھیاں دینیاں نے نا، انہاں انگیٹھیاں دے وچ جڑا تیل استعمال ہوئے گا وہ عود دا ہوئے گا۔ تو جنت دی ایک خوشبو دا نام ہے حنوط، ایک دا نام ہے مہندی، ایک دا نام ہے زعفران، ایک دا نام ہے عود، اور جنت دی ایک خوشبو دا نام ہے کافور۔ جمعے والے دن جڑی سورت نہیں پڑھ دے، ان الابرار یشربون من کأس کان مزاجها، بولو کافورا، پھر بولو سارے بولو کافورا، بڑی ٹھنڈی خوشبو ہوئے گی۔ 5 خوشبوواں اور 6 خوشبو دا نام پتہ کی ہے؟ جنتی کھاندے جنت وچ ون سونے پھل ہون گے، جنتی کھاندے جنت وچ ون سونے پھل ہون گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے، جی لگے کستوری دے گارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ فرمایا ان الابرار لفی نعیم علی الارائک ینظرون تعرف فی وجوہہم نظرۃ النعیم یسقون من رحیق مختوم
ختامہ مسک وفی ذلک فلیتنافس المتنافسون ومزاجہ من تسنیم عین یشرب بها المقربون۔ حضرات ذی وقار و خوشبو مصطفیٰ کانفرنس رکھنے والوں، میرے پیغمبر جڑی گلی تو گزرتے خوشبوئیں ہی خوشبوئیں، جڑی جنت نبی پاک لے کے آئے خوشبوئیں ہی خوشبوئیں۔ ایک خوشبو دا نام حنوط ہے، ایک خوشبو دا نام مہندی ہے، ایک خوشبو دا نام زعفران ہے، ایک خوشبو دا نام عود ہے، ایک خوشبو دا نام کافور ہے، تے چھٹی خوشبو دا نام کستوری ہے۔ تے اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں فَأَمَّا إِنْ كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ فَرَوْحٌ وَرَيْحَانٌ وَجَنَّةُ نَعِيمٍ۔ جے مرن والا بندہ ایمان لے کے مریا تے فرمایا پھر خوشبو۔ اچھا یہ بھی ایک مسئلہ ہے کہ جنت دی خوشبو کدوں آنی شروع ہوئے گی؟ بعض روایات اندر آتا ہے 40 سنہ، 40 سال پہلے۔ اجے بندے دے جنت جان چ 40 سال پہ ہون گے، ادھر ویکھیو خوشبوواں دے ہلے پہلے ہی آن لگ پین۔ اللہ سانو نہ خوش نصیباں چ کر دے۔ اب میں دعا ہی کرنی ہے، سارے بولے اور دعا تے نہ شرمایا کرو، شعر بھی سنو، طرزاں بھی سنو۔ اے قبولیت دی گھڑی ہے، دین دا مسافر باوضو تواڈے سامنے بیٹھا، کتھے بورے والا وہاڑی اتھوں بیان کر کے اللہ دی توفیق نہ آیا۔ آمین کہندے رہو، اللہ انشاءاللہ رد نہیں کرے گا۔ اللہ اے سانو خوشبوئاں دے ہلے نصیب فرما دے۔ ایک روایت اندر آندا ہے 40 سنہ 40۔ اچھا میرے سامنے نا 10-15 کتاباں نے، میں زیادہ تو زیادہ 30-35 منٹ اندر اے سارا موضوع تواڈے سامنے، مینوں اصل جنہ ٹائٹل بڑا پسند آیا ہے خوشبو مصطفیٰ۔ میں دعا کرنا جنہ یہ پروگرام رکھیا ہے، نام چنے ہے، اللہ سانو انہاں دے نال اپنی جنت دیاں خوشبوواں نصیب فرما۔ ایک روایت چاہتا ہے 50 سنہ، 50 سال پہلے ہلے آنے شروع ہو جان گے۔ ایک روایت چاہتا ہے 70 سنہ، 70 سال پہلے خوشبو آنی شروع ہو جائے گی۔ ایک روایت چاہتا ہے 100 سنہ، 100 سال پہلے خوشبو آنی شروع ہو جائے گی۔ ایک روایت اندر آتا ہے 500 سنہ، 500 سال پہلے کئی خوشبو آنی شروع ہو جائے گی۔ توجہ رکھے ہو، بعض روایتاں چاہتا ہے کئی ایسے خوش نصیب ہون گے انہوں نے 1000 سال پہلے جنت کی خوشبو آنی شروع ہو جائے گی۔ اچھا لیکن میں تمہیں ایک مزے کی گل دساں، انہاں ساری روایتاں چوں 40 سال والی یہ روایت زیادہ معتبر ہے، 70 سال والی زیادہ معتبر ہے، تے 100 سال والی زیادہ معتبر ہے۔ لیکن ہن کن کھولیو، جس بندے دی پرائیویسی ٹھیک ہوئے نا بیٹا، توجہ میں تیرے نال کچھ گلاں کرنا ہے، توجہ بیٹے چند منٹ دے دے، زندگی رب بدل دے گا، توجہ کری۔ جس بندے دی تنہائی چ گند نہ ہوئے، خفیہ حرام نہ کھاندا ہوئے، خفیہ زنا نہ کردا ہوئے، خفیہ گندیاں ملاقاتاں نہ کردا ہوئے، اللہ فرماندے نے پرائیویسی اندر حیا دا تحفہ میری بارگاہ چ تو پیش کر دے، جنت دیاں خوشبوواں تینوں دنیا تے میں عطا کر دیاں گا۔ پر دنیا تے خوشبوواں آندیاں نے، قرآن پڑھ کے دلیل دیا، انی لاجد ریح یوسف، انی لاجد ریح یوسف لولا ان تفندون۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا پترو جے نہ کہو کہ بابے دا دماغ پھر گیا ہے، اج مینوں میرے یوسف دی خوشبو آ رہی۔ اوہ خوشبوواں آندیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ جڑے خادم رسول نے، انہاں دے چچا دا نام بھی انس ہے، بھتیجے دا نام بھی انس ہے۔ حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ او دی جنگ پہ لڑ دینے، پگدڑ مچی تے صحابہ پیچھے نو دوڑ دینے پہ، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت انس جڑے نے بدر دے اندر شامل نہیں ہوئے۔ دل
دے اندر خواہشاں بڑیاں نے اللہ وقت لے آئے تے میں نبی پاک دے اگے بڑھ کے دشمن دا مقابلہ کراں دشمن وال نسدے جا رہے نے بھجدے جا رہے نے رستے دی اندر غالباً سیدنا سعد نال ملاقات ہوئی ہے تے حضرت سعد آندے نے انس اگے کتھے جانا ہے اگے تے تلواراں نے تے دشمن دا غلبہ ہے اگے کتھے جانا ہے اگے تینوں کی نظر آ رہا ہے تے حضرت انس نے جڑا جواب دیتا ہے دل کردا میں تیرے متھے تے لکھ دیاں حضرت انس نے فرمایا انی اجد ریح الجنہ مینوں پیچھے نہ کر اج مینوں اود پہاڑ چوں اللہ دی جنت دی خوشبو آ رہی ہے فَأَمَّا إِنْ كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ فَرَوْحٌ وَرَيْحَانٌ وَجَنَّةُ نَعِيمٍ اللہ فرماندے نے جڑا ساڈا مقرب بندہ ہوندا ہے اسی اونوں دنیا دی خوشبوواں دینے آ میرے بیٹا اپنی تنہائی دا خیال کریا کر پرائیویسی دا خیال کریا کر فرمایا جڑا بندہ خفیہ صدقہ کردا ہے توجہ رکھیو جڑا بندہ خفیہ صدقہ کردا ہے اللہ جنت دی خوشبو دی پہلی قسط اونوں دنیا تے عطا کر دیندے نے لو جی تواڈے واسطے راز دی گل ہے اگر تواڈے چوں کوئی بندہ مینوں کہے نا شیخ صاحب جی اج کوئی ایسا عمل دس دیو کہ نسلاں وچ بھاگ لگ جائے اللہ میرے خاندان اندر دین دے امام پیدا کر دے میری نسل اندر خوشبو ہو جائے اے 14,000 کمانا ہے 10,000 کمانا ہے چوری چھپے مسجد اندر مدرسے اندر غریب دی ضرورت ہے خفیہ صدقہ کر دیا کر اللہ پاک تیری زندگی نو جنتیاں خوشبوواں دے نال معطر فرما دین گے اور سورہ دہر تو پتہ لگتا ہے جس بندے دے دل اندر آخرت دے دن نو جڑا بندہ یاد کر کے بے قرار رہندا ہے نا یخافون یوما کان شرہ مستطیرا ڈردا رہندا ہے گھبراندا رہندا ہے کہ آخرت دے عذاب بڑے سخت نے فرمایا جے دے دل و دماغ تے آخرت چھائی رہندی ہے اسی اونوں وی جنت دیاں خوشبوواں عطا کرنے ہاں باہر سورج جڑی گل میں دسنی چاہنا جے بندہ رب والا ہوئے تے دنیا تے خوشبو ملدی ہے حضرت یوسف دا واقعہ بھی میں سنا دیتا ہے حضرت انس دا واقعہ بھی سنا دیتا ہے اور مسند احمد میرے سامنے آ گئی ایک روایت پڑھ کے تے اگلی گل کرنا پر ذرا ماحول تھوڑا جہا خوشبو والا کرو ہاں جناب محمد ادھے بول دیو سارے بولو پھر میں چھیتی انشاءاللہ دعا کر دیاں گا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کتھے یاد آ گئے اج بار بار مینوں وہ بابا محمد حسین شیخ پوری آ رہا ہے جنہیں میدان خطابت اندر خوشبوئیں بخیر دتیاں نے میرا شیخ پوری کہا کردا ساڈا نبی امام امام دا وسے می درود سلام دا میں غلام انہاں دے غلام دا جدے سر شفقت دا سیرائے ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر بیرائے فَأَمَّا إِنْ كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ فَرَوْحٌ وَرَيْحَانٌ وَجَنَّةُ نَعِيمٍ مسند احمد بن حنبل دے اندر میں پڑھیا نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے جدوں معراج کروایا خوشبو موضوع رکھنے والوں نبی علیہ السلام نو معراج دے موقع تے بڑی پیاری خوشبو آئی حضرت پاک پیغمبر نے سیدنا جبریل نو پوچھیا ما هذه الرائحہ الطیبہ اللہ دے نبی علیہ السلام کا دیاں خوشبوواں نے اللہ دے نبی علیہ السلام نے پوچھیا جبریل کا دیاں خوشبوواں نے سیدنا جبریل نے فرمایا اللہ دے نبی اے اس عورت دی خوشبو ہے جیڑی عورت فرعون دی بیٹی نو کنگی کر دی رہی ہے جڑی فرعون دی بیٹی نو کنگی کر دی سی اس عورت دی خوشبو ہے نبی پاک نے پوچھا جبریل تھوڑی جی تفصیل بیان کر دے حضرت جبریل نے بیان فرمایا اللہ دے نبی ایک دن کنگی کر دیا اس طرح کنگی او دے ہاتھ چوں زمین تے گر گئی تے جدوں نے کنگی زمین تو پھڑی تے انہیں آکھیا بسم اللہ اللہ دا نام لے کے میں اٹھانی ہاں تے انہیں اگوں آکھیا تیرا رب کوئی میرے باپ فرعون
تو بھی علاوہ ہے. انہیں آکھیا ہاں میرا او رب ہے جڑا فرعون دا بھی رب ہے, تیرے باپ دا بھی رب ہے تے میرا رب ہے. واقعہ مختصر انہیں فرعون نو شکایت لگائی. فرعون نے اپنے فوجی بلا لے, ایک تانبا پگلا دیتا گیا ہے. جدو تانبا پگلایا گیا ہے تے عورت دے بچیاں نو اس تانبے دے اندر سٹ کے شہید کرن دا پروگرام بنایا ہے. اللہ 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 انہیں آکھیا مینوں اللہ من لے, رب من لے تے میں تیری جان بخشی کر دیاں گا. کہن لگی نہیں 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 میں کلے رب نو پوجنی ہاں, میرا رب اللہ ہے. خیر استغفر اللہ لیاذ باللہ. انہیں ایک ایک کر کے اودیاں بچیاں بھی کڑائے اندر سٹ دیتیاں نے, بچے بھی کڑائے اندر سٹ دیتے نے. چلدا چلدا جڑا بچہ دودھ پیا پیندا ہے انج چھاتی تو کھچ کے جدوں کڑائے اندر سٹن لگا نا تے ماں دے کلیجے چ رگ بھریا گیا, ماں دا چہرہ فک ہو گیا تے او دودھ پین والا بچہ بول کے کہندا اماں گھبرانا, آخرت دے مقابلے دے اندر دنیا دیاں ازمائشاں دی کی حیثیت ہے, آخرت دی ازمائشاں دے اندر دنیا دی تکلیفاں دی کی حیثیت ہے. اینی گل کہی ہے انہیں انہوں بھی کڑائے اندر سٹ دیتا ہے, عورت نو بھی کڑائے اندر سٹ دیتا ہے. سیدنا جبریل نے فرمایا اللہ دے نبی ان توحید پرستاں نو فرعون نے بدبودار بنانا چاہیا ہے, تانبے اندر جلانا چاہیا ہے, انہاں دے جسماں اندر بدبو نو پھیلانا چاہیا ہے, لیکن اللہ تبارک و تعالی نے قیامت تک انہاں دے وجوداں اندر منفرد تے لاجواب خوشبوواں نو پیدا فرما دیتا ہے. اور جیڑی سب نالوں پہلی خوشبو دا میں تذکرہ کیتا ذرا غور فرمانا. ایک خوشبو دا نام حنوط ہے. نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرما لو جی میں حدیث سنان تو پہلے دعا کرنا, محبت نام ہی کہہ دیو اللہ اس سعادت سانو بھی نصیب فرما دے. قبولیت دی کڑی ہے, رب مسافراں نو نہیں رددا, اللہ اے کڑیاں سانو بھی نصیب فرما دیں. فرمایا جے مرن والا بندہ اللہ پاک دے کولوں ڈرن والا ہوئے گا فرشتیاں دیاں فوجاں آ جاندیاں نے. فرمایا کفن من اکفان الجنہ, اج بندہ موت ویلے ویندا ہے ہر پاسے انہوں فرشتے ہی فرشتے نظر آندے نے تے فرشتیاں دے کول جنت دے کفناں چو ایک کفن بھی ہوندا ہے. خوشبو نام رکھنے والوں سنیا جے نال آپ نے فرمایا حنوط من حنوط الجنہ. انہاں فرشتیاں دے کول حنوط نامی خوشبو بھی ہوندی ہے. اس اللہ دے ولی نو حنوط نامی خوشبو سنگاندے نے تے بڑے پیار دے نال او دی روح نو کہو, بلکہ جنت دے اندر بھی خوشبو آن گیاں. نبی پاک نے فرمایا جے بندہ رب والا ہوئے گا تے فراشا بھی جنت دا جائے گا. فرمایا جے رب والا ہوئے گا لباس بھی جنت دا جائے گا. جے بندہ رب والا ہوئے گا جنت والوں دروازہ بھی کھل جائے گا. فرمایا فَيَأْتِيهِ مِنْ رَوْحِهَا وَطِيبِهَا, جنی دیر تک قبر چ رہے گا فرمایا جنت والوں خوشبوواں دے ہلے بھی آندے رہن گے تے جنت دیاں ہواواں بھی آندیاں رہن گیاں. لو جی آخر دینا جاندے جاندے 6 بد نصیب لوگاں دا تذکرہ سن لو پھر میں دعا کر دیا. نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ 6 گناہ کردا ہے یا 6 گناہاں چوں کوئی ایک گناہ کردا ہے فرمایا جنت تے دور دی گل ہے رب نے انہوں جنت دی خوشبو دے قریب بھی نہیں آن دینا. خوشبو حالاں 40 سال پہلے شروع ہو جائے گی, فرمایا پہلے 70 سال پہلے شروع ہو جائے گی, لیکن جس بندے دی اندر ہے 6 گناہ نے یا انہاں 6 گناہاں دی اندروں ایک گناہ بھی نکل آیا تے جنت دی خوشبو تو محروم ہو گیا. لو زیادہ تو زیادہ 10-12 منٹ اندر 6 بد نصیب سن لو. پہلے ذرا اللہ کو دعا کر لو اللہ اپنی رحمت دے نال سانو انہاں گناہاں تو بچن دی توفیق عطا فرما. فرمایا فَأَمَّا إِنْ كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ فَرَوْحٌ وَرَيْحَانٌ وَجَنَّةُ نَعِيمٍ وَأَمَّا إِنْ كَانَ مِنْ أَصْحَابِ الْيَمِينِ فَسَلَامٌ لَكَ مِنْ أَصْحَابِ الْيَمِينِ وَأَمَّا إِنْ كَانَ مِنَ الْمُكَذِّبِينَ الضَّالِّينَ فَنُزُلٌ مِّنْ حَمِيمٍ وَتَصْلِيَةٌ جہیم ان هذا لهو حق اليقین فسبح باسم ربک العظیم. اے لوگو بد نصیب بندہ جنت دی خوشبو تو محروم جے. پہلا بندہ فرمایا اللہ نے انہوں اختیار دیتا ہے, اللہ نے انہوں کوئی غلبہ دیتا ہے, او دے ماتحت لوگ کام کر دینے. نبی پاک فرماندے نے
جیڑا بندہ ماتحت لوگاں تے ظلم کردا رہا ہوئے گا، ماتحت لوگاں دے حق ماردا رہا ہوئے گا، کاش کوئی ایم پی اے میری گل سن لے، کاش کوئی ایم این اے میری گل سن لے، کاش کوئی آئی جی ڈی ایس پی میری گل سن لے، کاش کوئی افسر تے وزیر میری گل سن لے، کاش کوئی وڈیرا میری گل سن لے۔ نبی پاک فرماندے نے جے متحد کچھ لوگ ہوئے جڑا اپنی رعایا تے ظلم کردا رہا ہوئے گا، انہاں دا حق ماردا رہا ہوئے گا، انہاں نو تکلیفاں دیندا رہا ہوئے گا، انہاں نو ستاندا رہا ہوئے گا، انہاں دی حق تلفی کردا رہا ہوئے گا، نبی پاک فرماندے نے جنت تے درکنار اللہ اس بدبخت نو جنت دی خوشبو تو بھی محروم کر دین گے۔ اے لوگو اے وزارتاں عیاشیاں نہیں جے، اے افسریاں عیاشیاں نہیں جے۔ جے اللہ پاک نے جج بنایا ہے تے رب کولوں ڈردا رہیں، جے اللہ نے وکیل بنایا ہے تے رب کولوں ڈردا رہیں، جے اللہ نے چودھر عزت شان دیتی ہے تے رب کولوں ڈردا رہیں۔ فرمایا جے نہ حق ظلم کردا رہا ہوئے گا تے جنت دی خوشبو بھی نہیں جے لبنی۔ دوسری گل آگی جیو میرے خطیب بھائیو تے میرے طالب علم بھائیو، نبی پاک فرماندے نے من تعلم علما، او بندہ جڑا اس واسطے علم پڑھدا ہے، اس واسطے تقریر کردا ہے تاکہ دنیا دے پیسے مل جان، تاکہ دنیا دی شہرت مل جائے، اس واسطے مکیا کردا ہے تے پیسیاں دے معاملے کردا ہے۔ فرمایا جڑا بندہ دین تے دنیا کماندا ہے، ہرس تے لالچ رکھدا ہے، کل قیامت دا دن ہوئے گا جنت تے درکنار اس بدبخت نو اللہ جنت دی خوشبو بھی عطا نہیں کرے گا۔ ایتھے میں رک کے ایک دعا کرنی ہے، ذرا محبت نہ تسی آمین کہنا ہے، اللہ ساڈے خطباء نو اخلاص دے ہور خزانے نصیب فرما، اللہ سانو ہور مخلص ہو کے دعوت دین دی توفیق عطا فرما۔ ورنہ جڑا بندہ دنیا دے چھلڑاں دی خاطر شرک ویچدا پھردا ہے نا، شرک دی پھکی تے بدعت دا چورن بیچدا پھردا ہے نا، تے لوگاں کو ویلاں لین واسطے الیاذ باللہ استغفر اللہ حفاوات اور خرافات اسٹیج تے آ کے کردا ہے۔ فرمایا ایسے بندے تے اللہ نے جنت دی خوشبو بھی حرام کر دیتی ہے۔ ہن تیسرے بد نصیب دا تذکرہ سننا، فرمایا جڑا بندہ اپنی ولدیت چینج کردا ہے، جڑا بندہ اپنا نطفہ اپنا باپ چینج کردا ہے، کل قیامت دا دن ہوئے گا نبی علیہ السلام فرماندے نے جنت دی خوشبو بھی نصیب نہیں ہوئے گی۔ نبی علیہ السلام نے فرمایا جنت دی خوشبو تو بھی اللہ محروم کر دے گا۔ پہلی تے گل ہے لے پالک بچہ لے کے پالن دی تانوں لوڑ ہی نہیں، جدوں رب نے پتر نہیں دتا تے اودے فیصلیاں تے راضی ہو جاؤ، تے جے بہن کولوں پتر لینا ہے، بھرا کولوں پتر لینا ہے، تے پھر ولدیت جیڑی ہے نا اے تیری نہیں چلے گی، جیڑا بیٹا ولدیت ہو دی رہے گی۔ جیڑا جان بوجھ کے کسے بچے دی ولدیت نو چینج کردا ہے اور نسل دے اندر خرابی کردا ہے، نطفے دے اندر خرابی کردا ہے، حسب و نسب اندر خرابی کردا ہے، فرمایا جنت دے درکنار کل قیامت والے دن رب نو جنت دی خوشبو تو بھی محروم کر دے گا۔ اے بھی دھندا میرے تواڈے معاشرے اندر جاری ہے، ظلم بھی میرے تواڈے معاشرے اندر جاری ہے، اور اللہ دی قسم اج دے کئی مولوی فیساں لے کے لوگاں نو شرک پلا رہے نے، بدعت پلا رہے نے، شرکیہ تویزات پلا رہے نے، اور صرف اپنی فیساں دی خاطر ایسے ایسے گندے شرکیہ تویزات فروخت کردا ہے، الیاذ باللہ نہ ایمان بچدا ہے نہ اسلام بچدا ہے۔ اور نبی پاک نے فرمایا جڑا بچے دی ولدیت نو چینج کرے اے بھی جنت دی خوشبو تو محروم ہوئے گا۔ ہن سنیے جڑی میں چوتھی بات کرنی چاہنا، چونکہ پردے اندر خواتین بھی موجود نے، اے جڑے جلسے ہوندے نے نا انہاں دا مقصد پتہ کی ہوندا ہے؟ ساڈے دلاں اندر گناہاں دی نفرت پیدا ہو جائے تے نیکی دا شوق پیدا ہو جائے۔ تے جے گناہ دی نفرت نہیں پیدا ہوئی، حرام دی نفرت نہیں پیدا ہوئی، زنا دی نفرت نہیں پیدا ہوئی، پرائیویسی پاک نہیں ہوئی، اور میرے بھائی ڈر لگتا ہے کہ سارا معاملہ ہی وبالے جان نہ بن جائے۔ ہن ذرا چوتھے گناہ تے غور فرمانا، نبی پاک فرماندے نے جیڑی بی بی اپنے خامن دے کول نہ حق کھلے دا مطالبہ کر دیے، اے خامد اونوں رہائش بھی دیندا ہے، اے خامد اونوں خرچہ بھی دیندا ہے، اے دے بنیادی حقوق بھی پورے کردا ہے۔ اللہ معاف فرمائے، چونکہ اج کل سماں دا دور ہے، آن لائن معاملے بڑے خطرناک نے، کتے عشق مٹکا کر کے تے نے دے کولوں کھلا لے لیا، یا اللہ معاف فرمائے بد دماغی دی وجہ تو کھلا لے لیا۔ فرمایا جڑی بی بی نہ حق کھلا لیندی ہے کل قیامت دا دن ہوئے گا جنت دور دی گل ہے، اللہ دے تے جنت دی خوشبو نو بھی حرام کر دے گا۔ میری عزیزہ صبر کریا کر، صبر کریا کر، آخرت بنایا کر۔ پیغمبر نے مختلیا دے بارے فرمایا، کھلا لین والی دے بارے، اللہ جنت دی خوشبو تو محروم کر دیندا ہے۔ پنجویں نمبر تے نبی علیہ السلام نے فرمایا ایسی عورت جڑی بناؤ سنگار کر کے باہر نکل دی ہے، غیر
مرداں نو اپنے ول مائل کر دیے. فرمایا اللہ پاک نے اس عورت دے جنت دی خوشبو نو بھی حرام کر دیتا ہے. میں رک کے تھوڑے نال گل کرنی چاہنا. ماشاءاللہ ویکھو رات دا کی وقت ہو گیا. بیٹا اپنی پرائیویسی چیک کر. جنہ عورتاں تے اللہ دے نبی پاک نے فرمایا جنت دی خوشبو بھی حرام ہے, انہاں دے آوارہ پروگرام وینا ہے, انہاں دے سٹیج ڈرامے وینا ہے, انہاں دے فلمی کلپ وینا ہے, ڈرامے وینا ہے. نبی پاک نے فرمایا دنیا تے بندہ جنہوں لائق کردا رہا ہوئے گا, جد نال پیار کردا رہا ہوئے گا, جد نال محبت رکھدا رہا ہوئے گا, کل قیامت والے دن انہاں نہیں اٹھایا جائے گا. ایسی عورتیں تو نفرت کریا کر, اپنے علماء دے کلپ عام کریا کر. اور بیٹا سوشل میڈیا تے مجاہد بن کے زندگی بسر کر. اس ٹائم مار کا گھرم حق و باطل دا, فحاشی دار پاک دامنی دا. میں تینوں نہیں کہندا یوٹیوب استعمال نہ کر, گوگل استعمال نہ کر, نیٹ استعمال نہ کر, فیس بک استعمال نہ کر, لیکن ایتھے مجاہد بن کے بیٹھ. فرمایا جڑی بی بی آوارہ غیر مرداں نو اپنے ول مائل کر دی رہی ہوئے گی, اللہ نے جنت دی خوشبو نو بھی دے تے حرام کر دیتا ہے. آخری بد نصیب سنو تو پھر انشاءاللہ دعا کریے. فرمایا فَأَمَّا إِنْ كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ فَرَوْحٌ وَرَيْحَانٌ وَجَنَّةُ نَعِيمٍ وَأَمَّا إِنْ كَانَ مِنْ أَصْحَابِ الْيَمِينِ فَسَلَامٌ لَكَ مِنْ أَصْحَابِ الْيَمِينِ وَأَمَّا إِنْ كَانَ من المكذبين الضالين فنزل من حميم وتصلية جحيم إن هذا لهو حق اليقين فسبح باسم ربك العظيم. جے بدبخت گناہ کردہ مر گیا, اپنا دین علم جڑا ہے دنیا دے ٹکیاں دی خاطر بیچدا مر گیا, جے بد نصیب ظلم کردہ مر گیا, جے انہیں ولدیہ کئی بدبخت میں ویکھیا یورپ جان واسطے اپنے کاغذات دے اندر ولدیہ چینج کر لیندے نے. کئی اتھوں تک مسئلہ پہنچے نے مولانا میں یورپ دا ویزا لینا ہے, میں خانے اندر قادیاں نہیں لکھوا سکنا, میں ولدیہ چینج کر سکنا. اور میرے ویر کیوں جہنم دا سامان کرنا؟ میرے پیغمبر نے فرمایا رب نہ ناراض ہے, جنت دی خوشبو بھی رب نے حرام کر دیتی ہے. اسی طرح او آوارہ مزاج عورت جیڑی اپنے خامد دے کولو نحق خلے دا مطالبہ کرے, اور بے پردہ فاحشہ عورت جیڑی نوجوان لوگاں نوجوان مسلماناں نو بے حیا اور بغیرت بنام دی کوشش کرے, فرمایا جنت دی خوشبو دیتے حرام ہو گئی ہے. اور آخری بد نصیب سننا, نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ کسے ذمی نو قتل کرے گا, اب پیچھے جے سیال کوٹ اندر ایک سری لنکن نو قتل کیتا گیا ہے, یا کوئی غیر ملکی ٹیم پاکستان اندر ہوندی ہے, کئی جڑے شدت پسند نے بمباری کر دیندے نے, بم بلاسٹ کر دیندے نے, فائر کر دیندے نے. فرمایا جیڑا ذمی ایک معاہدے دے تحت غیر مسلم تواڈے ملک اندر آئے, جیڑا اونوں قتل کرے گا رب دے تے اتنا ناراض ہے, اللہ نے جنت دور دی گل ہے جنت دی خوشبو بھی او دے تے حرام کر دیتی ہے. بیٹا دین دہشت گردی دا نام نہیں, انہاں چیزاں دا نام دین نہیں. فرمایا جن نے ذمی نو قتل کیتا اللہ پاک نے جنت دی خوشبو تک ہوتے حرام کر دیتی ہے. آؤ میرے پیارے بھائیو, نبی پاک علیہ الصلوۃ والسلام ساڈے کول اللہ دی جنت دیاں خوشبوواں لے کے آئے. یہ اللہ دنیا تے بھی خوشبوواں عطا کردا ہے, موت ویلے بھی عطا کردا ہے, قبر ویلے بھی عطا کردا ہے. لیکن یاد رکھیا جب میں گل ختم کر لگا, جڑا بندہ دیوس ہے, جڑا بندہ بے غیرت بے حیا ہے, حرام خور ہے, خوشبوواں تے دور دی گل ہے, او تے دنیا اندر بھی ذلیل و خوار ہے, موت ویلے بھی اللہ ساریاں فلماں سامنے چلا دیندا ہے. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے, اوہی تو لینا اوہی میں لینا, میریاں تیریاں آکڑاں کس کارے, تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا, سدا آیا تے بکلا مار ٹرنا, نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا, جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا, میرا تیرا مسافرہ کی جھگڑا, مل کے بول نہ تو رہنا. میرا ایک جملہ دھیان نہ سنی پتر, اس ٹائم جو کمانا پھرنا ہے نا, جو حرام کرنا ہے, جو برائی کرنا ہے, یاد رکھے ساری کالخ نال ہی تو قبر چ لے کے جانی ہوں.
تے کوئی قبر تے پھیرا نہیں پاندا. کمائی چیک کر تیری کمائی کی ہے. کمائی تے تنہائی سارے پروگرام دا خلاصہ اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا جدی کمائی حلال دیے جدی تنہائی حلال دیے اللہ فرماندے نے جنت جان تو پہلے میں تیری دنیا ہی جنت بنا دیا گا. میں جنہ دین پڑھیا پڑھایا بیٹا جو مینوں کتاباں لکھ کے سمجھ آیا ہے نیکاں دی مجلس سمجھ آیا ہے جدی تنہائی چ حلال نہیں تے جدی کمائی چ حلال نہیں دی دنیا میں برباد. کدی کسے دے بیٹا پٹھے چوری نہ کری. غلط بیٹا کسے دا پانی چوری نہ کری. بیٹا بہناں دا حق کھا کے نہ مری. اور نکاح والا رستہ اختیار کر. اے عزت والا رستہ ہے کامیابی والا رستہ ہے. اور اگر خفیہ اس طرح دے معاملے کردہ مر گیا اے نحوست دی وجہ ہے اے بدبو دی وجہ ہے اے نفرت دی وجہ ہے کوئی قبر تے نہیں جاندا. بلکہ آصف بھائی ہے پچھلے ہفتے ہی تانوں گل دس دینا ایک بھائی دے باپ نو فوت ہویا نا 6 سال ہو گئے. میں نے پوچھا کہ قبرستان اپنے ابے دی قبر تے کدوں دا گیا ہے دھیان کریو. وہ بولے ہی نہ سر تھلے انہیں سٹیا. میں کہا دس تے سی کدوں دا گیا ہے تے شرم دا مارا مینوں آندا شیخ صاحب دس دیا بھی شرم ہو گئی ہے دنیا چ یہو جہے کھبے ہیں 4 سال ہو گئے نے ابے دی قبر تے جا کے دعا بھی نہیں کر سکے. نہ میرا بیٹا پتر تو ذکر کرنا ہے غصہ نہ کریں تے میرے ہتھی نہ پویں. ایک چھوٹی جی گل کراں ایت الکرسی دا ترجمہ ہوندا ہی کہ جنت دیاں خوشبوواں انہاں نوں لبدیاں نے جنہاں نوں 30 سپارے دا بھی نہ ترجمہ ہے. جنت دی خوشبو لینی چاہنا ہے تے رات دی طریقی چ اٹھ کے رو رو کے رب نوں قرآن سنایا کر. قرآن دا طالب علم بن دین نہ جوڑ. ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے جنہیں رب دیاں یاریاں چھڑ دیتیاں اور مل کے بولو نہ جتیاں بازیاں بھی. ساتھیاں جہاں شیخ صاحب یہو جہا وظیفہ دسیو کہ رستے بند بھی کھل جان. وظیفہ بھی آخر دے دعا تو پہلے سن لو. کسے بھی مشکل چو نکلنا ہوئے نا اے 3 کلمے پڑھ دے رہا جی. لا الہ الا اللہ لا حول ولا قوت الا باللہ تے اللہم اغفر لی. جیڑا بندہ ہے 3 کلمے چلدا پھردا بہندا اٹھدا سوندا کسرت دے نال پڑھدا رہندا نا جیڑا بندہ لا الہ الا اللہ لا حول ولا قوت الا باللہ تے اللہم اغفر لی اے 3 کلمے ملا کے پڑھدا رہندا ہے اللہ پاک اس بندے نو بند گلیاں چوں بھی رستے عطا کر دیندے نے. لو جی ہن میں دعا کرنی ہے میرا ایمان ہے میرا اللہ رد نہیں کرے گا. ایک دفعہ سارے مینوں اے 3 کلمے پڑھ کے سناؤ. ہاں اللہم اغفر. لا الہ الا اللہ دا پتہ کی معنی ہے؟ جے معنی پسند آئے تو بھاویں سبحان اللہ بھی کہہ کے چاہ پورا کر لیو. لا الہ الا اللہ دا معنی ہے اللہ میرا رب بھی تو ہے داتا بھی تو ہے میری آس بھی تو ہے میری محبت بھی تو ہے میرا پیار بھی تو ہے. لا الہ الا اللہ میرا الہ بھی تو ہے. اللہ میں تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتے اللہ تیرے تو سوا میرا ہے ہی کوئی. تے لا حول ولا قوت الا باللہ پتہ کی ادھر ویکھو تہاڈا کسے دن پروگرام بڑے نا موڈ بندے دا بن ہی جاندا ہے کہ شیخ صاحب اج میں رب دے سامنے نا بے بسی دی انتہا کر دینی ہے. بچ جانا میں اپنے رب دے سامنے اپنے آپ نو کھوکھلا کر دینا اپنے رب دے سامنے. جدن موڈ بنے نا رب دے سامنے ہر درجہ بے بسی کرن دا ادن لا حول ولا قوت الا باللہ رج رج کے پڑھیا کر. دا معنی پتہ کی ہے لا حول اللہ میں ہل بھی نہیں سکتا ولا قوت کسی شے نو پھڑ بھی نہیں سکتا الا باللہ جنی دیر تک تو توفیق نہ دو. اللہ بیماری تو شفا وال غربت تو میری وال تنگی تو خوشحالی وال تو لے آنا. وہ سادہ ترجمہ کرتا لا حول ولا قوت الا باللہ دا. لا حول ولا قوت الا باللہ دا معنی ہے اللہ میرے پلے کچھ نہیں ساریاں طاقتاں دا مالک تو ہے. اور بستریاں تے جا کے سونا جے جنی دیر تک نیند نہیں پیندی پڑھو لا حول ولا قوت الا باللہ. کئی ساتھیاں یہ میری عادت نہیں کہ اپنے مجرب وظائف تے واقعات سنانا لیکن شوق واسطے میں گل کر بھی سکنا. کئی بزرگاں خواتین نے مینوں آکھیا شیخ صاحب رات نو نیند نہیں پیندی
طرح طرح دے خیالات کسی ویلے ادھی رات ہی گزر جاندی ہے. میں انہوں نے ایک ہی ماشاءاللہ عمل دسیا ہے, باوضو لیٹ کے سارے ذکر پڑھ کے جنی دیر تک نیند نہ آوے اکھاں بند کر لا لا حول ولا قوت الا باللہ پڑھتے رہا کرو. وہ آدھے شیخ صاحب یہ 100 دا عدد بھی پورا نہیں ہوندا, نیند پہلے ہی آ جاندی ہے. یہ بڑی طاقت جے, یہ بڑی خیر جے, یہ خزانہ جے جنت دا. تے اللہم اغفر لی دا معنی ہے وے اللہ سر دے والاں تو لے کے پیراں دے نوہاں تک گناہاں وچ ڈبیاں, اللہ مینوں اپنی رحمت دے نال معاف فرما دے. تانوں کسے چھلے دی کوئی لوڑ نہیں, کسے کڑے دھاگے دی کوئی لوڑ نہیں, کسی شرکیہ تویز دی کوئی لوڑ نہیں. لا الہ الا اللہ لا حول ولا قوت الا باللہ اللہم اغفر لی. ادھر دیکھو ایک باری پڑھ کے سناؤ. ہاں اچھا میں ہوں دعا کر لگا, ساتھیاں نے اٹھنا نہیں. کھانے دا ماشاءاللہ انتظامیہ نے بڑا پیارا بہترین تھوڑے واسطے انتظام کیتا ہے. افراتفری نہیں ہونی چاہیے. سارے ساتھی دعا فرماؤ کہ جنہ ساتھیاں نے ماشاءاللہ منیر گل صاحب یہ بھی وفات پا گئے, دعا کرو اللہ تعالیٰ حاجی محمد اسلم گل صاحب اور منیر گل صاحب دونوں اللہ تعالیٰ انہاں دیاں قبراں اللہ جنت دے بغیچے بنا دے. اور بھائی افضل صاحب اور مسجد انتظامیہ نمازی بھائی جنہ ساتھیاں جو بھی اس پروگرام چ حصہ پایا. ادھر ویکھو کئی دا میرے ہار نہ آ گیا ہے تے کئی یہو جے مخلص بھی بیٹھے نے, انہاں دا حصہ تے بڑا وڈا ہے لیکن انہاں دا اگر نہ جاندا تے کلا رب ہی جاندا. بندہ اللہ دے کاغذاں چچا ہونا چاہیے. اس گلوں نہ پریشان ہویا کرو میرا نام چھوٹا ہو گیا یا میرا نام نہیں آیا یا میرا تقریر اندر نام نہیں لیا گیا. باہر صورت دعا کرو, اس بعد بڑی محبت دے نال کھانا کھا کے جائیو تے ذکر اگے بھی دسیا کرو. لا الہ الا اللہ لا حول ولا قوت الا باللہ اللہم اغفر لی. پھر پڑھو. ہاں ڈرے ڈرے پڑھ دیو, ذرا محبت نہ پڑھ کے سناؤ. ہاں اے کر سب بات چو اعلان کر دیو, کھبے سجے نہ ویکھیو, یقین نال دعا کرے آجے انشاءاللہ قبولیت دی کڑی ہے. دعا تو پہلے ایک دعا کرو اللہ جنہ کو پتر نہیں نیک پتر دے دے. پھر بولو اللہ نیک پتر دے دے. کئیاں نوں عادت ہوندی او چج نہ دعا نہیں کر دے, ویندے رہندے نے کسے نہ کسے طرح نا اکھی مٹی ویندے رہندے نے. نہ یقین نہ دعا کریا کرو شوق دے نال, جدوں کیا جاوے ادوں دعا پورے شوق نہ کرنی چاہیے. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک استغیث اللہم انت ولینا فی الدنیا والآخرہ وانت ارحم الراحمین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین وعنت الوجوہ للحی القیوم. میں بد دعا کرنا اسی طرح جویں غاز کیتا جنہ انجی آمین کیو اللہ اسرائیلی فوجیاں دا بیڑا غرق کر دے. انج نہیں, اللہ اسرائیلی فوجیاں دا بیڑا غرق کر دے. اللہ 5-6 گھنٹے تو تیرے گھر بیٹھے تیرے توحید پرست بندے تیریاں بندیاں فلسطینیاں دے حق اندر تڑپ رہے نے. اللہ انہاں دے حق اندر دعا کر رہے نے, ظالماں لئی بد دعا کر رہے نے. اللہ اسرائیلی فوجیاں دا بیڑا غرق کر دے. اللہ اسرائیلی فوجیاں نو تباہ و برباد فرما دے. اللہ فلسطینیاں دی مدد فرما دے. اللہ فلسطینیاں دے حق اندر آسمان تو رحمت دے فرشتے جنگی فرشتے نازل فرما دے. اللہ انہاں جو جنہ دے پیارے فوت ہو گئے نے جنت والا مقام عطا فرما. جڑے انہاں دے پیارے بیمار نے اللہ شفاواں عطا فرما. اللہ گھراں جو خوشیاں دے سکھ نصیب فرما. اللہ جنہ کو پتر نہیں نیک پتر عطا فرما. میرے حضر سفر دے ساتھی حاجی اسد صاحب اللہ اپنی رحمت نہ انہوں نیک بیٹا عطا فرما. میرے بڑے قابل قدر بزرگ حاجی صدیق مدن پوری صاحب اللہ مولانا نو صحت ایمان توفیق اور نیکی والی لمبی زندگی نصیب فرما. حاجی راشد صاحب اللہ پاک ایمان صحت اور برکت اندر اضافے فرما. اور بھی
فقات تشریف فرمان اللہ سب دے مال جان اولاد اندر برکتاں فرما یا اللہ ساؤنڈ والے پائی ویڈیوز والے پائی بھائی آصف نوید دیگر احباب پائی افضل مسجد نمازی جنہ ساتھیاں جو بھی حصہ پایا اللہ تعالیٰ قبول و منظور فرما اللہ تعالیٰ قبول و منظور فرما اللہ ریا دی لعنت و محفوظ فرما اللہ تکبر دی لعنت و محفوظ فرما اے دعا میں شروع کیتی سی ہن بھی کرنا محبت نہ آمین کہ اللہ سانو کسے دا محتاج نہ کریں اللہ ایکسیڈنٹ تو بچائیں اللہ ایکسیڈنٹ تو بچائیں اللہ معذوری تو بچائیں معذور ہونے لگے دیر نہیں لگ دی اللہ معذوری تو بچائیں اللہ بڑی چھوٹی بڑی پکڑ تو بچائیں اللہ تکبر والے بولنا تو بچائیں اللہ تعالیٰ جڑا بندہ تیرے دین دے ککھ بھی توڑ کے سدھے کر دے اللہ او دی بھی مدد فرمائی اللہ تعالیٰ آسمان تو اپنی رحمتاں دا نزول فرما اے جڑے ننے منے بچے میرے سامنے بیٹھے نے اللہ انہاں بچیاں نو حافظ قرآن بنا عالم قرآن بنا نیک ماں باپ دی نیک اولاد دی اللہ ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ جنہ دے بچے دین پڑھ دے نے ماں پیو دی زندگی چ اللہ ممبر و محراب دے وارث بنا اللہ اپنی رحمت دے نال اس مسجد نو قیامت تک آباد فرما کنا کھلا کتنا کشادہ کنا خوبصورت انہاں تیرا گھر بنایا ہے اللہ انہاں دی دنیا آخرت بہتر فرما اللہ اس پنڈ چو قرآن دے عالم پیدا فرما اس پنڈ چو قرآن دے حافظ پیدا فرما اللہ انہاں نو اتفاق اتحاد نصیب فرما اللہ انہاں نو لڑائی جھگڑے تو محفوظ فرما مال جان اولاد اندر برکتاں فرما جیویں انہاں دی مسجد کشادہ ہے اللہ انہاں دے سینے بھی کشادہ کر دے انہاں دے دل بھی کشادہ کر دے اللہ انہاں دیاں محنت اپنی بارگاہ اندر قبول فرما لے قبولیت دی کڑی ہے دعا کرو یار اللہ زمزم پیا رج رج پیا دے مکے صدقے پیا اتھے بھی اسی پینا ہے پر اللہ سانو زمزم پیا رج رج پیا دے مدینے صدقے پیا اللہ زمزم پیا رج رج پیا دے میدان عرفات چ پلا اللہ جننے آئے نہیں نا میرے بچیاں تو لے کے آخر ماشاءاللہ باہر تک ساتھی کھڑے نے اللہ پاک انہاں نو موت تو پہلے بیت اللہ دے حج نصیب فرما جدا جنہ دل کردہ انہوں انی جلدی جان دی توفیق عطا فرما اللہ جنت دیاں خوشبواں دنیا دے نصیب فرما اللہ زنا دی لعنت تو بچا اللہ کمائی بھی پاک کر دے تنہائی بھی پاک کر دے اللہ کمائی بھی پاک کر دے تنہائی بھی پاک کر دے اللہ تنہائی دے حرام تے کمائی دے حرام تو محفوظ فرما لے اللہ پاک جنہ 6 بد نصیبہ نو جنت دی خوشبو بھی نہیں لبنی اللہ سانو ان بد نصیبہ تو محفوظ فرما لے اللہ اخلاص نصیب فرما دے جے عزت دیتی ہو تے اللہ ماڑیاں تے رحم کرن دی توفیق عطا فرما دے کسے بیمار دا مذاق نہ اڑایا کرو کسے ماڑے دا مذاق نہ اڑایا کرو اے اللہ نو بڑا نا پسند جے اللہ تعالیٰ سانو لوکاں دا خیر خواہ بنا دے اللہ سانو لوکاں دا خیر خواہ بنا دے اللہ سانو لوکاں دا خیر خواہ بنا دے اللہ ماڑیاں دے کم آن دی توفیق دے دے اللہ ساڑے تے راضی ہو جا آئیدہ پروگرام ذریعہ نجات بنا دے بھائی آصف صاحب نے اور میاں صاحب نے جس انداز نال محبت فرمائی ہے اللہ انہاں دیاں محبتاں قبول فرما اللہ ایتھے بھی تیری رحمت نہ جمع ماں اللہ اپنی جنت چینجی جمع کر دے اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے اچھی آمین کہو اللہ زندگی شان والی دے دے موت ایمان والی دے دے اللہ زندگی رحمت والی دے دے موت شہادت والی دے دے اللہ والیو اڈیاں رگڑ کے بھی مر جانا ہے ہسپتالاں چ بھی رول کے مر جانا ہے اللہ شہادت تے سعادت دی موت نصیب فرما دے اللہ جنہ دیاں تیاں پیڑاں جوان نے عزت والے رشتے عطا کر دے اللہ جنہ دیاں تیاں پیڑاں جوان نے عزت والے رشتے عطا کر دے اللہ تیاں والو اکھاں ٹھنڈیاں کر دے کئی ماں باپ دن رات پریشان نے اپنیاں بیٹیاں والو اللہ اے تیرے مہمان نے اللہ انہاں دے مستقبل روشن فرما دے اللہ انہاں دے مستقبل روشن فرما دے کوئی مقروض آیا ہی تے دا قرضہ ادا کر دے کوئی تنگ دست آیا ہی تے خوشحال کر دے اللہ جنہاں دے ماں پیو زندہ نے انہوں نے پیراں چ بیٹھن دی توفیق دے دے پیر چمن دی توفیق دے دے ماں باپ دا فرما بردار بنا اللہ سانو نافرمانی تو محفوظ فرما اللہ جو منگیا عطا فرما جو نہیں منگ سکے ساڑے لی بہتر سمجھ دیو اللہ سانو او بھی عطا فرما اللہ اس پنڈ دی چوری ڈکیتی تو حفاظت فرما اللہ اس پنڈ دی ہر قسم دی تکلیف تو حفاظت فرما اللہ جہنم تو بچا کے جنت نصیب فرما دعا ختم کریے ایک وری آمین سارے کویو اللہ مرنا تے آئیے
پر اللہ سونے وضو دی حالت موت دے دی. اللہ بڑا ہی دل کردا ہے کہ وضو دی حالت موت آوے. اللہ وضو دی حالت موت دے. اللہ زندگی دی آخری نماز بھی باجماعت پڑھن دی توفیق دے. اللہ زندگی دی آخری نماز بھی باجماعت پڑھن دی توفیق دے. آج دے پروگرام چلا اگر کوئی کمی رہ گئی ہے تو معاف کر دے. کوئی اچھی بات ہوئی ہے تو تھوڑی رحمت ہوئی ہے اللہ قبول فرما لو. اللہ تعالیٰ بڑیاں ہی کمیاں رہ گئی ہیں اللہ سانو معاف کر دے. اللہ کو اچھی بات ہوئی ہے تو ساڑھے سارے نجات دا ذریعہ بنا دے. جڑے قریب نے دور نے جنہیں ٹوہاں لائیاں نے جڑے باہر نے جڑے جاگ دے نے ستے نے اللہ سب نو معاف فرما دے. اللہم انا نسألک جنت الفردوس. اللہم انا نسألک برحمتک جنت الفردوس. اللہم انا نسألک بفضلک جنت الفردوس. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علیہ